بسم الله السلام علیکم الرحمن ورحمۃ اللہ وبرکاتہ۔ الرحيم. الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إذا طلقتم النساء فطلقوهن
لعدتهن وأحصوا العدة واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة وتلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه لا تدري لعل الله يحدث بعد ذلك أمرا آمنت بالله صدق الله العظيم آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے جدیانی ازانی آوازاں پڑھیے یارو پنج نمازاں جدیانی ازانی آوازاں پڑھیے یارو پنج نمازاں اٹھ جلدی مسجد جائیے اٹھ جلدی مسجد جائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے جدی آوے سیام مہینہ گزرے وچ قیام مہینہ جدی آوے سیام مہینہ گزرے وچ قیام مہینہ روزے رکھیے نال رکھائیے روزے رکھیے نال رکھائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے دیئے صدقہ ٹلن بلاواں دیئے صدقہ ٹلن بلاواں کریے سب لئی نیک دعاواں دیئے صدقہ ٹلن بلاواں کریے سب لئی نیک دعاواں دل ماپیاں دا نہ دکھائیے دل ماپیاں دا نہ دکھائیے تے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے تیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے تیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے بوہا غیراں دا نہ کھڑکائیے بوہا غیراں دا نہ کھڑکائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص
انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیوں، بزرگوں، قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے اسانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر دے اندر آ کے بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنے رحمت دے نال معاف فرمائے۔ اج دا جمعہ الحمدللہ سورہ الطلاق دی تفسیر اور ترجمہ اور تشریح دی اندر انشاءاللہ بیان ہونا ہے، اور اس سورت دے اندر بڑے ہی اہم مسائل نے جڑے مسائل نہ کدے علماء نے انہاں نو بیان کیتا ہے تے نہ سنن والیاں نے کدے توجہ نال سنے ہیں۔ سورہ الطلاق ادا شان نزول، یہ سورت مدینہ منورہ دے اندر نازل ہوئی ہے، اور یہ وجہ یہ بن گئی اس سورت دے نزول دی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں وچوں ایک نو طلاق دے دیتی۔ او دے بعد اللہ نے اس سورت دا نزول فرمایا، اور اے دے اندر اللہ تعالیٰ نے طلاق دا اور رجوع دا حکم نازل فرمایا کہ اگر کوئی بندہ طلاق دے دے وے تے پھر وہ رجوع کیویں کرے گا، اور او دے رجوع واسطے کتنی مدت ہے۔ ایک بندہ اپنی بیوی نو طلاق دے دیندا ہے کسی وجہ تو تے پھر وہ 2 سال 10 سال رجوع ہی نہیں کردا، اس عورت واسطے کی حکم ہے جڑا خامد ایک طلاق دے کے پھر توجہ نہیں کردا اپنی بیوی وال۔ طلاق جڑا ہے نا ادا لغوی معنی ہے گراہ نو کھولنا، یعنی ایک گانڈ پی گئی نکاح دے، نکاح دی گانڈ نو کھولنا اینو آکھدے نے طلاق۔ اینو کھولن دا طریقہ کیا ہے، کس مجبوری دے تحت اس بات تے عمل کرنا پیندا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ دے ہاں حلال چیزاں وچوں ایک چیز ایسی ہے جڑی حلال بھی ہے پر رب نو چنگی بھی نہیں لگدی، اللہ انہوں پسند بھی نہیں کردا تے ہے بھی حلال ہے، او دا گناہ نہیں، لیکن اللہ انہوں ناپسند فرماندے نے، او ہے طلاق۔ ہن باقی مذہب اور اسلام، دین اسلام دے مذہب یعنی اس دین اندر اور باقی دین اندر کی فرق ہے؟ توجہ، جڑے نا یہودی
یہودیاں دے اندر اگر کوئی خامد اپنی بیوی نو طلاق دے دیوے پھر وہ ساری زندگی اس عورت نو واپس اپنے گھر وچ نہیں لے آ سکتا. یہ ہے یہودی مذہب کہ اگر کوئی یہودی اپنی بیوی نو طلاق دے دے تو پھر انہوں دوبارہ اپنی بیوی بنا سکتا نہیں. ایک مذہب ہے عیسائی اور ہندو. یہ جڑے دو مذہب نے نا انہاں دے اندر جیڑا خامد جیڑا مرد شادی کر لے پھر شادی دے بعد عورت چنگی نکلے یا بری نکلے انہوں طلاق نہیں دے سکتا ساری زندگی. ہن گل دی سمجھ آ گئی بھی یہودیاں وچ طلاق ہوئے تے رجوع نہیں تے عیسائیاں اور ہندوؤں دے وچ طلاق کوئی نہیں. وہ جدے نال نکاح ہو گیا بس زندگی وہ دے نال ہی گزارنی. اسلام کیسا دین ہے. اگر کوئی عورت انہوں خامد پسند نہیں آیا وہ ظالم ہے اپنی بیوی تے ظلم کردا ہے او دے رہن بہن دا انتظام نہیں کردا او دے کھان پین دا انتظام نہیں کردا تو کیا وہ عورت پھر ساری زندگی وہ دے نال گزارے گی؟ نہیں. او دے واسطے خلا دی اجازت ہے. لیکن نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی عورت جان بوجھ کے خلا لوے بھئی وہ گھر وچ خوش بھی ہوئے راضی بھی ہوئے خامد انہوں ہر چیز مہیا کرے تے پھر بھی جان بوجھ کے وہ خلا لے لے اپنے خامد کولوں فرمایا اس عورت تے اللہ جنت دی خوشبو نو حرام کر دے. یہ بھی ایڈا چنگا عمل نہیں. اور اگر کوئی مرد ہے انہوں عورت ایسی ملی ہے جڑی بد زبان بد کلام ہے تو انہوں طلاق دے سکتا ہے. پھر وہ اگر وہ توبہ کر لے کہ میں دوبارہ ایسی غلطی نہیں کراں گی یہ جی گل نہیں کراں گی دوبارہ یہ میرے کو گناہ نہیں ہوئے گا. ہن وہ خامد لٹانا چاہتا ہے اسلام انہوں لٹان دی بھی اجازت دیتا ہے مگر وہ دا طریقہ کیا ہے؟ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ. اللہ پاک میرے سمیت اسا سارے آنو عمل دی توفیق نصیب فرمائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے ہیں یا ایھا النبی اذا طلقتم النساء فطلقوهن لعدتهن وأحصوا العدة واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة وتلك حدود الله. اللہ رب العالمین اعلان فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے. میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر برکت فرمان گے. اللہ تعالیٰ تیرے مال و جان اندر برکت فرمان گے. میرے سونے مصطفیٰ تے درود پڑھے گا اللہ تیری دنیا سونی بنا دیں گے. میرے
سونے مصطفیٰ تے درود پڑھے گا اللہ تیری قبر سونی بنا دین گے، میرے سونے مصطفیٰ تے درود پڑھے گا اللہ تیرا میدان معاشر سونا بنا دین گے، میرے سونے مصطفیٰ تے درود پڑھے گا رب دی جنت اندر اللہ نبی پاک دا گوانڈ نصیب کر دے گا۔ مولا کائنات فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ ان جناب سورہ طلاق کا شان نزول مکہ مکرمہ نے مدینہ منورہ دے اندر سورہ طلاق دا نزول ہوئے ایدی وجہ کی بن گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دا اپنی بیوی نال جھگڑا ہو گیا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اودی کوئی گل پسند نہ آئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں وچوں اس بیوی نو طلاق دے چھڑیے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے طلاق دی تھی اے عورت اٹھ کے اپنے گھر اندر چلی گئی ہے، ایدا نام امی جان سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا۔ جدو سیدہ حفصہ اپنے گھر اندر چلیاں گئیاں نے اللہ تعالی فرماتے ہیں یا ایھا النبی اے میرے سونے مصطفیٰ اے میرے محبوب پیغمبر یا ایھا النبی اذا طلقتم النساء فطلقوهن لعدتهن واحصوا العدہ۔ اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی جدو تسی اپنی کسی بیوی نو طلاق دے چھڈو پھر وہ دی طلاق وہ دی عدت تو لے کے اگلی عدت تک ہوئے گی اور اس عدت نو شمار کیتا جائے گا۔ اللہ تعالی فرماتے ہیں واحصوا العدہ وہ دی عدت نو گنیا جائے گا۔ واتقوا اللہ ربکم اللہ تعالی دے کولو ڈر جاؤ، اللہ تعالی دا ڈر تواڈے دل اندر ہونا چاہیے، اللہ تعالی دا خوف تواڈے دل اندر ہونا چاہیے۔ یہ اعلان اللہ نے سارے مومناں واسطے کیتے، سارے مسلمان واسطے کیتے، تمام ایماندار ایمان والیاں واسطے کیتے۔ اللہ فرماتے ہیں اگر کوئی خامد اپنی بیوی نو طلاق دے دے پھر اس عورت نو کی کرنا چاہیے؟ اللہ فرماتے ہیں لا تخرجوهن من بیوتہن، او عورت نو اپنے گھر وچوں نہ کڈے حالانکہ انہیں طلاق دے چھڈیے۔ مولا فرماتے ہیں لا تخرجوهن من بیوتہن، اس عورت نو طلاق دین دے بعد بھی اپنے گھر وچوں نہ کڈے ولا یخرجن الا ان یاتینا، اور وہ عورت بھی او دا گھر چھڈ کے نہ جائے۔ ہن پتہ چل گیا بھی اے مسئلے تے اسی ساری عمر ہی عمل نہیں کیتا، اسی تو ویسے لڑ پئیے تے گھر نہیں رہن دیندے، تے جڑا طلاق دے دے ایک طلاق دین دے بعد پھر وہ عورت بھی اپنے خامند دے گھر وچ رہنا پسند نہیں کردی، خامد بھی اس بیوی نو اپنے گھر وچ رکھنا پسند نہیں کردا۔ یہ مطلب ہے بھی یہ تے اللہ دے حکم دے خلاف کام ہو رہا ہے، اللہ نے تے حکم ہی نہیں دیتا۔ اللہ دے فرماتے نے لا تخرجوهن، پالی گل ہے بھی او دا خامد نو کرو نہ کٹے، او دے خامد نو رب نے روکے ہے، اگر وہ تکے نال کڈے گا تو وہ گنہگار ہوئے گا۔ اللہ نے جو منع کیتا ہے کہ ایک طلاق ہو گئی ہے تے او دے بعد لا تخرجوهن، اونوں نہ نکالے من بیوتہن اپنے گھر وچوں، ولا یخرجن، اور نہ ہی عورت نکلے۔ یہ مطلب ہے مرد بھی اس گل دے خلاف ہی عمل کردے نے تے بیبیاں بھی اس عید دے اللہ عمل کرنے والا بنائے۔ یہ حکمت بھی اللہ نے یہ بیان فرمائی۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات فرماتے ہیں لا تخرجوهن من بیوتہن ولا یخرجن الا ان یاتین بفاحشۃ مبینہ۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں جدو خامد اپنی بیوی نے ایک طلاق دے چھڈے اس عورت نو اپنے گھر وچوں نہ کڈے، ولا یخرجن، اور نہ ہی وہ عورت اپنے خامند دا گھر چھڑ کے جاوے۔ ہاں اگر اس عورت دے اندر زنا دی عادت ہے، وہ عورت گنہگار تے سیاکار ہے، وہ عورت بدکار ہے، پھر فوراً خامد اس عورت نو کٹ دے وے، پھر انہوں گھر دے وچ
رکھن دی اجازت نہیں ہے. پھر اللہ نے بھی اجازت دے چھڈی ہے اگر عورت بدکار ہوے تے خامد کڈ سکدا ہے. اگر او دے اندر یہ عیب پایا جاوے وہ اپنے خامد دی عزت نو عزت نہیں سمجھدی, اپنے خامد نال بد کلامی کر دی ہے, بد زبانی کر دی ہے, پھر او دا خامد نو کڈ سکدا ہے. این یاتینا بفاحشۃ مبینہ, اگر بدکاری کرنے والی عورت ہوے او دا خامد نو اپنے گھر وچوں کڈ دیوے. اللہ فرماندے نے وَتِلْكَ حُدُودُ اے اللہ تعالیٰ دیاں حداں نے, اللہ تعالیٰ نے حد رکھی ہے. عورت اپنے خامن دے علاوہ کسی اور مرد دے قریب نہ جاوے, کسی اور مرد دا خیال اپنے دل اندر نہ لے آوے. وَتِلْكَ حُدُودُ اللَّهِ وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَقَدْ ظَلَمَ نَفْسَهُ. جڑا بندہ اللہ دی حداں نو توڑے گا, جڑی عورت اللہ تعالیٰ دی حداں نو توڑے گی, اللہ نے حد مقرر کی دی ہے خامد اپنی بیوی نو طلاق دین دے بعد اپنے گھر وچوں نہ کڈے. اللہ نے حد مقرر کی دی عورت اپنے خامن دا گھر چھڑ کے نہ جاوے, ایک طلاق دے بعد گھر نہ چھڈے. اور جڑا بندہ انہاں حداں نو توڑے گا وَتِلْكَ حُدُودُ اللَّهِ اے اللہ تعالیٰ دیاں حداں نے. وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَقَدْ ظَلَمَ نَفْسَهُ, اور جڑا بندہ اللہ دی حداں نو توڑے گا وہ اپنی جان تے ظلم کرے گا. مرد تے پھر بھی اپنی جان تے ظلم کرے گا, عورت تے پھر بھی اپنی جان تے ظلم کرے گا. یا اللہ جدو ایک طلاق ہو جائے تے گھر چھڑ کے کیوں نہیں جانا. اللہ فرماتے ہیں لا تدری لعل اللہ یحدث بعد ذالک امرا, ہو سکتا ہے اللہ تعالیٰ تواڈے واسطے آسانی والا معاملہ پیدا فرما دے وے. جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو, ارد گرد آنے والے ہو, معزز مہمان ہو, اگر کسی غلطی دی وجہ تو خامد اپنی بیوی نو طلاق دے چھڑ دے, بیوی نو اگر وہ بھائی لے جاوے وہ گھر چھڑ کے چلی جاوے, پھر معاملہ بیوی تک نہیں رہندا, وہ بھائیاں تک چلا جاندے. عورت دا دل کردا ہے کہ میں اپنے خامن دے قریب واپس چلی جاواں, لیکن وہ بھائی نہیں جان دیندے. عورت دا دل کردا ہے میں اپنے بچیاں دے اندر چلی جاواں, مگر وہ باپ نہیں جان دیندا. عورت دا دل کردا ہے میں اپنے گھر اندر چلی جاواں, مگر وہ رشتہ دار نہیں جان دیندے. اس وجہ تو اللہ فرماتے ہیں عورت بھی اسے گھر وچ رہے, مرد بھی اسے گھر وچ ہی رکھے. ہو سکتا ہے دوسری عدت دے بعد دوسرے ایام مخصوصہ تو پہلا اللہ تعالیٰ انہاں دے دل آپس اندر ملا دے وے. ہو سکتا ہے عورت جب غصہ ٹھنڈا ہو جائے اپنے خامن دے کولوں معافی مانگ لوے, یا خامد اپنی بیوی دے ول رجوع کر لوے. اس وجہ تو اللہ فرماتے ہیں اپنے گھر اندر ہی رہنا ہے, اپنا گھر چھڑ کے نہیں جانا. اللہ فرماتے ہیں لا تدری لعل اللہ یحدث بعد ذالک امرا. ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ میاں بیوی واسطے آسانی پیدا کر دے, اس وجہ تو اسے گھر اندر ہی رہنا ہے. اللہ فرماتے ہیں فَإِذَا بَلَغْنَا أَجَلَهُنَّ فَأَمْسِكُوهُنَّ بِمَعْرُوفٍ أَوْ فَارِقُوهُنَّ بِمَعْرُوفٍ. توجہ کرنا, غور کرنا. پہلی آیت مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا کو طلاق دی ہے. سیدہ حفصہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے گھر اندر چلیاں گئیاں. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت جبرائیل آ گئے. اس آیت دا نازل جناب نزول ہو گئی, اس آیت دا نزول ہویا. اللہ تعالی فرماتے ہیں سونیا حفصہ نو واپس اپنے گھر اندر لے آو, حفصہ نو اپنی بیوی سمجھو. اللہ نے جنت دے اندر بھی حفصہ نو تہاڈی بیوی بنا دتا ہے. ایدی وجہ اے وے حفصہ نے کدے نماز تہجد بھی نہیں چھڈی, حفصہ نے کدے نفلی روزے بھی نہیں چھڈے. اے میرے محبوب پیغمبر جی, اللہ تعالیٰ نے یہ دیاں حداں رکھیاں نے. ایک طلاق دے بعد دوسری طلاق دا موقع امام ابو حنیفہ رحمہ اللہ اور بہت سارے محدثین نے نقل فرمایا ہے. طلاق دی مدت کنی ہوئے گی, ایک طلاق تو دوسری طلاق ہے. امام صاحب فرماتے ہیں ایک طلاق ایام مخصوصہ تو بعد دوسرے ایام مخصوصہ دے گزرن تک ایک طلاق ہوئے گی. جدو 3 ایام مخصوصہ گزر جان گے ادو 3 طلاق ہو جان گیاں. بھاویں خامد دیوے تے بھاویں نہ دے وے, انہوں رجوع کرنا پے گا پہلی طلاق دے بعد. اگر پہلی طلاق دے بعد رجوع نہیں کرتا پھر دوسری طلاق دے بعد رجوع کرنا پے گا. اللہ تعالیٰ فرماتے ہیں اگر دوسری طلاق دے بعد بھی رجوع نہیں کرتا, اگر
دوسری طلاق دے بعد بھی اپنی بیوی نو اپنے گھر اندر نہیں لے آندا تے پھر کی کرے؟ جدوں 3 ایام مخصوصہ گزر جاویں او دے بعد مرد کی کرے گا؟ فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَأَمْسِكُوهُنَّ بِمَعْرُوفٍ أَوْ فَارِقُوهُنَّ بِمَعْرُوفٍ۔ جدوں دوسرے ایام بھی گزر جاویں تیسرے آن تو پہلا یا اچھی طرح اپنے گھر اندر رکھ لوے یا اچھی طرح انہوں آزاد کر چھڑے، او دے تے ظلم نہ کرے، او دے تے زیادتی نہ کرے، او دے چہرے تے تماچے نہ مارے، انہوں بدکار تے بد کردار نہ آکھے، انہوں مینے نہ مارے تے برا بھلا نہ آکھے، بلکہ اللہ فرماتے نے بھی معروفن اچھے طریقے دے نال رخصت کر دے وے، او فارقوہن بمعروفن واشہدوا ذوی عدل منکم، اور او دے تے 2 گواہ مقرر کر لوے، ایک گواہ مرد ولو ایک گواہ عورت ولو۔ محدثین نے لکھے ہے جویں نکاح ہوندے تے گواہ ضروری ہوندے نے، ایویں جدوں طلاق ہوندی اودوں بھی گواہاں دا ہونا ضروری ہے، اور اگر کوئی بندہ رجوع کردا ہے تے پھر بھی گواہاں دا ہونا، جس طرح سی آخنے بھی نکاح جدوں کسی مرد عورت دا ہوئے تے گواہ ہونے انہاں دے بغیر نکاح نہیں۔ جدوں کوئی بندہ طلاق دیندا ہے تے پھر طلاق دین دے گواہ بھی ہونے چاہیے۔ پھر جدوں رجوع کردا ہے ایک طلاق یا دوسری طلاق دے بعد تے پھر بھی وہ دے گواہ ہونے چاہیے۔ حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے صحابی کو لے کان والا آیا تو انہیں پوچھیا اے جناب ابو ہریرہ، اگر کوئی بندہ اپنی بیوی نو طلاق دیندا ہے پھر رجوع کر لیندا ہے اور گواہ نہیں بناندا، طلاق دین تے بھی او دا کوئی گواہ نہیں، کسی نو نہیں پتا، تے رجوع کرن تے بھی او دا کوئی گواہ نہیں، کسی نو نہیں پتا، تو کیا یہ بات ٹھیک ہے؟ فرمایا اے اللہ دے نبی دی سنت دے خلاف ہے، اور قرآن دی آیت دے قرآن نے کی آکھیا کہ او دیتے او بندہ گواہ بنائے ذوی عدل منکم واقیموا الشہادۃ للہ، اور او گواہ بنائے جڑے گواہی تے قائم رہن، سیڈ نہ کٹن، سیڈ کسی دی سیڈ کٹ کے جھوٹ نہ بولن، جڑے گواہی تے قائم رہن۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے مولا کائنات فرماتے ہیں ذوی عدل منکم واقیموا الشہادۃ للہ، ایسے گواہ مقرر کیتے جاویں جڑے اپنی گواہی تے قائم رہن۔ مرد ولو کوئی ایسا گواہ نہ ہوے جنوں مرد کوئی اور گل آکھے تے اپنی گواہی تو بدل جاوے، عورت ولو بھی ایسا گواہ نہ ہوے جڑا اپنی گواہی تو مکرن والے، بلکہ جڑا پکا گواہ ہوے، سچ بولن والا گواہ ہوے، مومن تے مسلمان ہوے۔ اللہ فرماندے نے ذالکم یوعظ بہ، میں واز کرنا وا انہاں بندیاں نو من کان یؤمن باللہ والیوم الاخر، جڑے اللہ تے بھی ایمان رکھدے نے اور آخرت دے دن تے بھی ایمان رکھدے نے۔ ومن یتق اللہ، جڑا بندہ ڈر جائے یا تسی ڈر جاؤ اللہ تعالی دے حکم تو، ومن یتق اللہ یجعل لہ مخرجا، اللہ تعالیٰ وہ دلی آسانی پیدا فرما دے گا۔ نوجوانوں میں پہلی بات بیان کی دیئے اس عورت دا شان، اس صورت دا شان نزول وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ماں حفصہ دے درمیان اندر جھگڑا ہو گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے طلاق دے چھڑی، اللہ تعالیٰ نے واپس لے آن دا حکم جاری فرما دیتا۔ اور دوسری بات ہے جیڑی عورت جناب نا جدو 3 طلاقاں مکمل ہو جاویں پھر اس عورت نو اپنے گھر اپنے خاوند دے گھر اندر نہیں رہنا چاہیے، پہلی طلاق دے بعد بھی اپنے خاوند دے گھر اندر رہے، دوسری طلاق دے بعد بھی اپنے خاوند دے گھر اندر رہے، جدو 3 طلاقاں مکمل ہو جاویں پھر اپنے خاوند دے گھر اندر نہیں رہ سکتی۔ اے دی دلیل کی ہے صحیح بخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دا زمان نے ایک عورت دا نام ہے فاطمہ بنت اسد، ایک عورت دا نام ہے فاطمہ، توجہ کرنا غور کرنا، میں جڑی بات بیان کرنا چاہنا وا، اس عورت نے یہ اپنی جناب نا فاطمہ بنت
بنت قیس فاطمہ بنت قیس اپنے خامد دے نال بد کلامی کرنے والی عورت ہے اپنے خامد دے نال غصے نال بولن والی عورت ہے بعد عورتاں ایسی ہوندیاں نے جنہاں دا لہجہ بڑا نرم ہوندا ہے بعد عورتاں ایسی ہوندیاں نے جنہاں دا لہجہ بڑا سخت ہوندا ہے فاطمہ بنت قیس سخت لہجے والی اپنے خامد نو ستان والی اپنے خامد نو دکھی کرنے والی اپنے خامد نو پریشان کرنے والی اور اے دا خامد چلا گیا یمن اندر جدو یمن دے اندر چلا گیا کسی کام واسطے یا جہاد واسطے یمن دے اندر چلا گیا اور فاطمہ بنت قیس دے خامد نے اپنی بیوی نو طلاق دے چھڈی ہے آکھیا نہیں فاطمہ میں تینوں طلاق دینا وا جدو دی بیوی نو طلاق ہو گئی اے پھر بھی یہ دے گھر اندر رہی ہے دوسری طلاق یعنی ایام مخصوصہ گزر گئے دوسرے مہینے دے پھر بھی وہ دے گھر اندر رہی جدو 3 ایام مخصوصہ گزر گئے پھر بھی وہ دے گھر اندر ہی رہ رہی ہے ہن اے جناب نا فاطمہ بنت اسد دا دیور آیا انہیں آکھیا نہیں فاطمہ جا چلی جاؤ ساڈے گھر دے اندروں تیری عدت دا وقت گزر گیا ہے ہن تو ساڈے گھر اندر نہیں رہ سکتی انہیں آکھیا میں اسے گھر اندر ہی رہنا ہے دوسری روایت اندر انجے فاطمہ بنت اسد واسطے دا وکیل کچھ جاؤں لے کے آیا انہیں آکھیا اے جاؤں تھوڑے نے میرا خرچہ زیادہ ہے میرے خامد نو کو زیادہ خرچہ بھیجے انہیں آکھیا ہن او دے مال تے تیرا حق نہیں ہے ہن او دے مال تے تیرا حق نہیں ہے کیوں اس وجہ تو کیونکہ تیریاں 3 طلاقاں مکمل ہو گئیاں نے ہن نکل جاؤ دے گھر دے وچوں فاطمہ بنت اسد چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیاں عرض کردیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں اپنے خاوند دے گھر اندر سا میرے خاوند نے مینوں طلاق دتی میں 3 ایام مخصوصہ اوتھے گزارے نے ہن میرا خامد مینوں پیسے بھی نہیں دیندا رہائش بھی نہیں دیندا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں فاطمہ ہن انج کر تیرا خامد جیڑا ہے ہن او تیرا خامد نہیں رہیا او دا مال تیرا مال نہیں ہے او دا گھر تیرا گھر نہیں او دا گھر چھڈ دے او دا مال تینوں مل نہیں سکدا او دے مال تے تیرا کوئی حق نہیں ہے سونیا پھر میں کتے رہواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج کر تم میں شریک دے گھر اندر رہ لا پھر میرے پیغمبر نے فرمایا نہیں او دے گھر اندر صحابہ دا آن جانے لہذا او دے گھر اندر نہ رہے بلکہ میرا پیارا صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے نبی نے اکھاں تو نبی نے عبداللہ بن ام مکتوم دے گھر اندر رہ لا او دے گھر دے اندر رہے گی تے اپنے کپڑے بھی دھوئے گی او دے گھر دے اندر رہے گی عبداللہ بھی تینوں ویکھ نہیں سکے گا اور کوئی صحابی بھی او دے گھر اندر نہیں آئے گا اس وجہ تو جنی دے تیری شادی نہیں ہو جاندی اگلے گھر اندر رخصت نہیں ہو جاندی اونی دیر تک عبداللہ بن مکتوم دے گھر اندر رہ لا مگر تو اپنے پچھلے خاوند دے گھر اندر ہون نہیں رہ سکتی کیونکہ تیریاں 3 طلاقاں مکمل ہو گئیاں نے اس وجہ تو اللہ فرماتے نے بمعروف او فارقہن بمعروف واشہدوا ذوی عدل منکم اچھے طریقے دے نال رخصت کر دے وہ پتہ چل گیا 3 طلاقاں تک عورت گھر چھڈ نہیں سکتی 3 طلاقاں دے بعد عورت اپنے خاوند دے گھر وچ رہ نہیں سکتی آ مسئلے سمجھ آ گئی بھی پہلی طلاق تو بعد بھی گھر چھڈنا نہیں نہ خامد نو کٹ سکدا ہے تے نہ عورت نکل سکتی اللہ نے منع فرما دیتا ہے 2 دے بعد بھی اللہ نے منع فرما دیتا جدو 3 ہو جان او دے بعد نہ خامد رکھ سکدا ہے تے نہ بیوی رہ سکتی ہے او دے مال تے اس عورت دا کوئی حق نہیں توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا طلاق دیاں 3 قسماں نے پہلی قسم ہے طلاق سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدا حکم فرمایا ہے جڑا صحیح طریقہ ہے طلاق دا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو عورت دے ایام مخصوصہ گزر جاویں او دے بعد خامد نو طلاق دے او طلاق صحیح ہے سنت دے مطابق ہے حکم دے مطابق ہے دوسری بات اگر عورت دے پیٹ اندر بچہ ہوے یا بچی ہوے عورت دے پیٹ اندر بچی بچہ ہوے او دے خامد نو طلاق دے دے اے طلاق صحیح ہے سنت ہے اینو آپ دے طلاق سننا اے دے 2 طریقے نے میں پہلے عرض کیتا ہے ایک طریقہ ایام مخصوصہ دے بعد طلاق دوسرا طریقہ جدوں دے پیٹ اندر حمل ہوے یعنی بچہ ہوے پھر بھی انہوں طلاق دی جائے تے بھی طلاق ہو جائے گی مگر انہی دیر تک ٹھہرے گی او دے گھر اندر جنی دیر تک بچے نو جنم نہیں دے لیندی توجہ کرنا غور کرنا دوسری طلاق بدعہ اے دیاں وے دے
بھی دو طریقے نے. پہلا طریقہ اے وے, پہلا طریقہ اے اگر عورت ایام مخصوصہ دے اندر اے دا خامد نو طلاق دے چھڈ دے تے طلاق نہیں ہوئے گی, اے طلاق نہیں ہوئے گی. اگر عورت ایام مخصوصہ دے اندر اے دا خامد نو طلاق دے چھڈ دے اے طلاق نہیں شمار ہوئے گی, اے دے بعد نو طلاق دینی پے گی. دلیل کی ہے؟ صحیح بخاری دی روایت ہے, صحیح مسلم اندر بھی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ہے, اے دا نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ. عبداللہ بن عمر نے اپنی بیوی نو طلاق دے دیتی انہاں دناں دے اندر جنہاں دناں دے اندر دی بیوی ایام مخصوصہ دے اندر سی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے, سونیا او میرے بیٹے نے اپنی بیوی نو طلاق دیتی انہاں دناں اندر جنہاں دناں دے اندر دی بیوی ایام مخصوصہ دے اندر سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا. آقا فرماتے ہیں عبداللہ انج طلاق نہیں دے سکدا, عبداللہ تو رجوع کر ل اپنی بیوی والے, طلاق نہیں ہوئے گی, اے طلاق نہیں ہوئے گی. اگر طلاق دینا چاہتے جدو پاک ہو جائے ادو طلاق دینا, ادو طلاق دینا طلاق ٹھیک ہوئے گی. پہلی بات طلاق بدعہ, طلاق بدعہ طلاق نہیں ہوندی. جیڑا خامد اپنی بیوی نو ایام مخصوصہ دے اندر طلاق دے وہ طلاق شمار نہیں ہوئے گی. اور دوسری طلاق ہے یعنی عورت پاک ہو جائے او دے بعد خامد اپنی بیوی دے بستر تے جائے او دے بعد اپنی بیوی نو طلاق دے چھڑے اور پتہ نہ ہوئے کہ میری بیوی دے ہاں بچی بچہ ہون والا کہ کوئی نہ, او دے حمل دے بعد ہون تک انہوں خبر ہی نہ ہوئے, انج بھی طلاق دے گا تو طلاق شمار نہیں ہوئے گی. اور پتہ چل گیا طلاق کے سننا او طلاق ہے جدو عورت پاک ہوئے تو انہوں طلاق دیتی جائے وہ طلاق ہو جائے گی. جدو عورت دے پیٹ میں بچی بچہ ہوئے تو انہوں طلاق دیتی جائے تو طلاق ہو جائے گی. دو طلاقاں دا طریقہ ایسا ہے, طلاق کے بدعہ جیڑی طلاق دئیے تو طلاق نہیں ہوئے گی. ایک جدو عورت پاک نہیں ہوندی ادو اگر طلاق دیتی جائے تو طلاق نہیں ہوئے گی. اور دوسری بات جدو پتہ ہی نہ ہوئے کہ دے ہاں بچی بچہ ہے یا نہیں ہے, حمل واضح نہ ہوئے, انی دیر تک کوئی بندہ طلاق دے وے تو وہ طلاق بدعہ ہوئے گی, وہ سنت دے مطابق نہیں ہوئے گی. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں, دیوانے ہیں, پروانے ہیں, توجہ کرنا. مولا کائنات فرماتے ہیں وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. اللہ رب العالمین اعلان فرماندے نے وَمَن يَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ, اللہ تعالیٰ اپنے بندیاں نو اوتھوں رزق دیندا ہے جتھوں بندے نو گمان بھی نہیں ہوندا. اللہ اپنے بندے تے اوتھے فضل فرماندا ہے, بندے نو پتہ ہی نہیں ہوندا. اللہ انج کر کے غیب دے خزانے اندروں مدد فرما دیندا ہے. ان اللہ بالغ امری, اللہ تعالیٰ ہر کام تے قادر تے ہر کام بھی اللہ تعالیٰ کردے نے. اللہ فرماندے نے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ, جیڑا بندہ میرے تے توکل کردا ہے او دے واسطے میں ہی کافی ہوں. وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ, جیڑا بندہ مصیبت آ جائے تے کہندا ہے میرا اللہ میرے واسطے کافی ہے, بے شک میں اللہ دے واسطے کافی ہوں. جیڑا بیمار آندا ہے میرا اللہ مینوں شفا دے گا, میں اللہ ہی دے واسطے کافی ہوں. جیڑا بے اولاد آندا ہے میرا اللہ ہی مینوں اولاد دے گا, پھر میں اللہ ہی دے واسطے کافی ہوں. جیڑا بندہ آندا ہے میں دکھی ہوں تے میرا اللہ ہی میرے واسطے کافی ہے, پھر میں اللہ دے واسطے کافی ہو جانا وا. یہ نہیں ہوتے دکھ دور کر دینا, او دیاں پریشانیاں تے مصیبتاں دور کر دینا, اور میں ہر کام تے قادر ہاں جویں چاہواں میں کر سکنا وا. قد جعل اللہ لکل شیء قدرا, میں اللہ تعالیٰ نے وقت مقرر کیتے نے ہر چیز دے, میں اللہ تعالیٰ نے اندازے مقرر کیتے نے ہر چیز دے. پھر اللہ فرماتے نے واللائی یئسنا من المحیض من نسائکم ان ارتبتم فعدتہن ثلاثۃ اشہر واللائی لم یحضن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی رسول آیا, عرض کرتے سنیا اج تک بہت سارے ایسے مسئلے نے جنہاں دا پتہ نہیں چلیا. جدو آپ نے یہ ایتاں پڑھیاں نا تے اے دے اندر آپ نے ساریاں گلاں دس دیاں, طلاق دے طریقے دس دیتے. پھر ایک صحابی آیا تو انہیں آخیا بھی اجے بہت سارے مسئلے ایسے نے جنہاں دی سانو سمجھ نہیں آئی.
محبوب نے فرمایا او کیڑے مسئلے؟ انہیں آخیا سونیا ایک او عورت جیڑی علی جوان نہ ہوئے تے او دا پہلے نکاح ہو جائے بچپن وچ، او نکاح ہو جائے تے انہوں پھر طلاق دینا چاہے او دا خامد تے او دا طریقہ کی ہوئے گا؟ یعنی جڑی عورت جوان ہے جدی شادی ہو گئی او دا تے طریقہ ہے ایام مخصوصہ، تینہ دے بعد 3 طلاقاں، ایک عورت دے ایام شروع نہیں ہوئے تے او دے واسطے طریقہ کی ہے۔ دوسرا سونیا جڑی عورت بڑھڑی ہو گئی ہے، ضعیف ہو گئی ہے، او دے او ایام ختم ہو چکے نے، ہن او دا طریقہ طلاق دا کی ہوئے گا؟ او دی وانڈ کی ہوئے گی؟ اے مسئلے رہ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اجے صحابی گل ہی کر رہا سی، حدیث اندر آندا اللہ نے فوراً قرآن نازل فرما دیتا۔ اے مسئلے ساڈے واسطے نے، اے مسئلے ساڈے واسطے تے سمجھن واسطے۔ توجہ، اے آیت جڑی اگلی میں پڑھن لگا اے پھر اودو اے دا نزول ہویا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں۔ توجہ کرنا، مولا کائنات فرماتے ہیں واللہ یئسن من المحیض من نسائکم، عورتاں دے وچوں ایسیاں عورتاں جنہاں نو ایام مخصوصہ ختم ہو چکے نے، بڑھڑیاں ہو گئیاں، ضعیف ہو گئیاں نے، اگر انہاں دا خامد انہاں نو طلاق دے دے وے، اللہ فرماتے ہیں ان ارتبتم فعدتہن ثلاثۃ اشہر، او عورتاں کی کرن گیاں؟ او عورتاں چاند دی نسبت دے نال 3 مہینے انتظار کرن گیاں۔ یعنی جڑیاں عورتاں بڑھڑیاں ہو گئیاں نے، اگر انہاں دا خامد انہاں نوں طلاق دے دیندے پھر او عورتاں کی کرن گیاں؟ او 3 چاند دے مہینے جڑے 3 مہینے نے انہاں دے انتظار کرن گیاں، 3 مہینیاں دے بعد 3 طلاقاں پوریاں ہو جان گیاں۔ اور ایسیاں عورتاں جنہاں دے ایام شروع نہیں ہوئے، بچپن دے اندر ہی نکاح ہو گیا، اگر کوئی بچپن اندر ہی طلاق دیندا ہے پھر او دا کی ہوئے گا؟ اللہ تعالیٰ فرماتے ہیں او دا ذکر، اللہ فرماتے ہیں واللہ لم یحزن، ایسیاں عورتاں جنہاں دے ایام شروع نہیں ہوئے، اس تو پہلے اگر کوئی طلاق دینا چاہتا ہے تو بھی چاند دی نسبت دے نال 3 طلاقاں مکمل ہون گیاں، یعنی 3 مہینے ہونا واسطے مکمل ہو جان گے۔ واولات الاحمال، اللہ فرماتے ہیں واولات الاحمال اجلہن ان یضعن حملہن، اور ایسیاں عورتاں جنہاں دے بچی بچہ پیدا ہونے والے او دا خامد انہوں طلاق دے دیندا ہے کسی گل دی وجہ تو، اللہ فرماتے ہیں وَمَن يَتَّقِ اللَّهُ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا، اللہ تعالیٰ فرماتے ہیں اگر کوئی ایسی عورت ہے جدیاں اللہ تعالیٰ اولاد دین نواب دیندے او دے واسطے بھی اے کوئی کافی ہے کہ بچے دے بعد او دی مدت ختم ہو جائے گی، اللہ تعالیٰ بہت ساری آسانیاں پیدا کر دیندے، مشکل دے بعد بڑی آسانیاں ہویاں کر دیاں نے، اگر دکھ آندے نے تے اللہ سکھ بھی نصیب کر دے، اگر پریشانیاں آندیاں نے تے اللہ خوشیاں بھی نصیب کر دے۔ توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے اللہ تعالیٰ نے قرآن مجید نازل فرمایا، اللہ فرماتے ہیں ذالک امر اللہ انزلہ الیکم، اے اللہ نے حکم نازل کیتے نے تہاڈی طرف، اے اللہ تعالیٰ نے گلاں دسیاں نے تانوں، ومن یتق اللہ، جڑا پھر بھی اللہ تو ڈر جائے گا، دل نرم رکھ دے تے اپنے رب دے نال گلاں کردا رہندا ہے، اتنا جلد باز نہیں ہوندا کہ گل نال طلاق ہے، تھوڑی جی گل ہوئی تے اپنی بیوی نو طلاق دے چھڈی۔ اب کئی بندے آکھدے نے مولانا میں اپنی بیوی نو غصے دے اندر طلاق دیندی ہے، بلا طلاق کوئی ہے کہ کوئی نہ، طلاق خوشی دے اندر کون دیندے؟ طلاق غصے اندر ہی دتی جاندی ہے، اپنی بیوی دی بد کرداری دی وجہ تو دتی جاندی ہے، او دی بد زبانی بندہ برداشت نہیں کردا پھر ہی طلاق دیندا ہے، او دی بد کلامی بندہ برداشت نہیں کردا تے پھر ہی طلاق تک نوبت جاندی ہے۔ میری او ماں میری او بہنوں، اپنے خامن دے سامنے زبان نہ چلایا کرو، اپنے خامن دی عزت نو عزت سمجھیا کرو تے دی عزت نو رسوا نہ کریا کرو، اپنے خامن دے کرم دے نظراں چکا کے زندگی گزاریا کرو، نظراں اٹھا کے نہ چلیا کرو، اپنے خامن واسطے بناؤ سنگار کریا کرو، بازار اندر بیٹھن والے دکاندار واسطے بناؤ سنگار نہ کریا کرو، اپنے خامن واسطے تیار ہویا کرو، بازاری مرد واسطے تیار نہ ہویا کرو، او دے واسطے تیار ہو جڑا تینوں کھانا لے آ کے دیندا ہے، او دے واسطے تیار
تیار ہو جڑا تینوں لباس پہناندا ہے او دے واسطے تیار ہو جنے چار دیواری دی اندر تینوں تحفظ دیتا ہے او دے واسطے تیار ہو جنے بچے پیسہ بنیے او دے واسطے تیار ہو جنے خاندان دے اندر تینوں عزت دار عورت بنا دیتا ہے او دے واسطے تیار نہ ہونا تے بازار اندر جان واسطے تیار ہو جانا بد اخلاقی دے بد کرداری ہے توجہ کرنا غور کرنا اللہ تعالیٰ فرماتے ہیں وَمَن يَتَّقِ اللَّهَ جڑا مرد ڈر جائے گا اللہ تو جڑی عورت ڈر جائے گی اللہ تو يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ میں اللہ تعالیٰ دے گناہاں نو معاف کر دیاں گا میں اللہ تعالیٰ دیاں غلطیاں نو معاف کر دیاں گا وَيُعْظِمْ لَهُ أَجْرًا میں اللہ نو بہت بڑا اجر دیاں گا۔ کتنی لذت ہے قرآن دی آیتاں اندر کیڈا سکون ہے قرآن پڑھی جاؤ تے ترجمہ سبحان اللہ اللہ نے قرآن وچ کیڈے کیڈے مسئلے بیان کیتے نے جڑے مسئلے اسی کدے پڑھے بھی نہیں تے کدے سنے بھی نہیں اسی سندے ہی نہیں اسی پڑھدے ہی نہیں جدو اللہ نہ کرے کوئی دی نوبت آ جائے پھر در در پھردے ہیں ہے بھابی نے کہیں دینے ہے سنی انج کہیں دینے دیو بندیاں جا چھڑ دے بھابیاں سنیاں دیو بندیاں نو اللہ دا قرآن 2 منٹ کھول کے پڑھ لا تینوں ساری گل دی سمجھ آ جائے گی تینوں کیڑی ضرورت ہے بھابیاں سنیاں دیو بندیاں پیچھے لگن دی جدو تیرے کول قرآن موجود ہے پھر سجے کھبے نہ ویکھ پھر سجے کھبے نہیں بھائی قرآن جو ہے سامنے تے سارے مسئلے قرآن وچ ہے نے تے پھر کسی ہور ول ویکھن دی لوڑ ہے رب نے لوڑ چھڈی بھی کوئی نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا اللہ تعالیٰ فرماتے ہیں اسکنوہن من حیث سکنتم من وجدکم ولا تضاروہن لتضیقوا علیہن اللہ تعالیٰ فرماتے ہیں اگر کوئی خامند اپنی بیوی نو طلاق دے پھر انہوں اپنے گھر وچوں نہ کڈے اپنے گھر وچ رکھے جتھے آپ پہ رہندے جتھے آپ پہ رہندے اوتھے رکھے اور دوسری بات ہے وہ دا خرچہ اٹھائے پھر اللہ فرماندے نے گھر دے اندر رہیاں تے پھر بندہ چپکلس کردا ہے گلاں کردا ہے مینے ماردا ہے نکل جائے میرے گھر وچوں اللہ نے منع فرماتی ہے ولا تضاروہن لتضیقوا علیہن انج دیاں گلاں نہیں کرنیاں کہ جس نال تیری بیوی نو تکلیف ہوے انج دیاں گلاں نہیں کرنیاں دوبارہ مینے نہیں مارنے بار بار انہوں ایک گل نہیں دورانی طلاق دے بعد انہوں انج نہیں آکھنا تیرے بھائی بڑے گندے نے انہوں انج نہیں آکھنا تیرا خاندان بڑا گندا ہے انہوں انج نہیں آکھنا تو بڑی بد کلام تے بد زبان عورت انج دیاں گلاں نہیں کرنیاں اللہ فرماتے ہیں ولا تضاروہن لتضیقوا علیہن ہاں وَإِن كُنَّ أُولَاتِ حَمْلٍ فَأَنفِقُوا عَلَيْهِنَّ اگر او دا حمل واضح ہو جائے یعنی عورت بچہ جنم دین والی ہے عورت نے اللہ تعالی نے کرم کر دیتے پھر کی کرنا چاہیے اللہ تعالی فرماتے ہیں فَأَنفِقُوا عَلَيْهِنَّ حَتَّى يَضَعْنَ حَمْلَهُنَّ اتنی دیر انہوں اپنے گھر دے اندر رکھنا ہے جنی دیر بچے نو جنم نہیں دے لیں گی جدو بچے نو جنم عورت دے دے وے تے پھر کی کرنے اللہ فرماتے ہیں حتی یدانا حملہن فإن ارزان لکم فآتوہن اجورہن پھر وہ تیرے بچے نو دودھ پلائے تے تو انہوں دی اجرت دینی ہے۔ ایتھے گل دی سمجھ آئی بھی جڑیاں ساڑیاں عدالتاں بچیاں دے پیسے لے کے ماما نو دندیاں نے یہ جائز نہیں یہ جائز نہیں اگر کوئی مرد عورت نو طلاق دیندا ہے تے پھر وہ عورت دے ہاں بچے نے انہاں دی پرورش کر رہی ہے تے پھر اللہ فرماندے نے فَإِنْ أَرْضَانَ لَكُمْ فَآتُوهُنَّ أُجُورَهُنَّ جتنی دیر وہ دودھ پلائے یا بچیاں دا خیال رکھے انی دیر خامن دا حق ہے کہ اپنی بیوی نو او دی اجرت دے او دی قیمت ادا کرے کیونکہ ہن او دی او بیوی نہیں رہی لیکن او دے بچیاں نو پال رہی ہے اور اگر وَأْتَمِرُوا بَيْنَكُمْ بِمَعْرُوفٍ اچھے طریقے نال ایک حد مقرر کر لوے 2000 مہینہ 3000 یا 4000 یا 5 جتنی بھی ہو دی حیثیت ہے او دے حساب نال اجرت مقرر کر کے او ادا کرے ایک ہی دا حکم ہے اللہ دا جڑے اس حکم نو نہیں ماندے پھر ساڑی پاکستان دی عدالت سختی دے نال اے تے عمل کراندی ہے اور اے عمل جائز ہے کہ ناجائز دسو کا پلا
جائز ہے۔ ہن قرآن نے جو سانو دس دیتا ہے بھی او دے پیسے ادا کرنے چاہیے نے۔ اگر کوئی عورت اپنے بچے نو دودھ نہیں پلانا چاہتی تو پھر حدیث مبارکہ اندر ہے کہ لازم ہے کہ پہلی مرتبہ اپنے بچے نو او دی ماں ہی دودھ پلائے، اور خامند دا حق سمجھ کے نہیں، اپنے بچے تے حق سمجھ کے انہوں پلائے، اس تو بعد باقی گلاں ہون گیاں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے مولا کائنات فرماتے ہیں حتی یدان حملہن فإن ارضان لکم فآتوہن اجورہن واعتمروا بینکم بمعروف وإن تعاصرتم فسترضع له اخرى۔ اگر او عورت اپنے خاوند دے آکھے لگ کے دودھ نہیں پلاندی، آندی ہے میں دودھ نہیں پلانا، تو میں نے اجرت تھوڑی پی دینا ہے، پیسے تھوڑے دینا میں، لہذا میں تیرے بچے نو دودھ نہیں پلانا، پھر اللہ فرماتے ہیں فَسَتُرْضِعُ لَهُ أُخْرَى، پھر کوئی اور عورت اس بچے نو دودھ پلا لے، تے اللہ نے ایدی بھی اجازت دی ہے، اللہ تعالیٰ نے ایدہ بھی حکم جاری فرما دیتا ہے، اگر ماں نہیں پلا سکتی کوئی اور عورت بھی پلا سکتی ہے مگر اجرت دے نال ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں دنیا کے اندر بسنے والے لوگ کو لِيُنْفِقْ ذُو سَعَةٍ مِّن سَعَةٍ، بندہ خرچ کرے پیسے والا اپنے پیسے دے مطابق، ایج نہ ہوئے۔ اللہ تعالیٰ نے کروڑ پتی کیتے تے اپنے بچیاں تے 2,000 ہی خرچ کرتا ہے، اپنی وسعت دے مطابق خرچ کرے۔ اور اگر کسی بندے کو پیسے تھوڑے نے وَمَنْ قُدِرَ عَلَيْهِ رِزْقُهُ فَلْيُنْفِقْ مِمَّا آتَاهُ اللَّهُ، اگر کسی کو پیسے تھوڑے نے، اجرت تھوڑی ہے، اگر کسی بندے کو دولت تھوڑی ہے، وہ اپنی دولت دے مطابق اپنے بچیاں پہ خرچ کرے، اپنی بیوی تے خرچ کرے۔ اللہ فرماتے ہیں لا یکلف اللہ نفسا الا ما آتاها، لا یکلف اللہ نفسا الا ما آتاها، اللہ اپنے بندیاں نو تکلیف نہیں دیندا انہاں دی ضرورت تو زیادہ، لا یکلف اللہ نفسا الا ما آتاها، اللہ اپنے بندیاں نو دکھ نہیں دیندا انہاں دی ضرورت تو زیادہ۔ او نہیں ہے کہ پریشانیاں ہوندیاں نے جنیاں بندہ برداشت کر سکدا ہے، او نہیں کہ دکھ ہوندے نے جنہ بندہ برداشت کر سکدا ہے، اللہ نے ایویں اجرت بھی اونی کی رکھی ہے جنہ بندہ برداشت کر سکتا ہے۔ یہ دی مثال صورت ہے، لے اللہ فرماتے ہیں لِيُنْفِقْ ذُو سَعَةٍ مِّن سَعَةٍ، چوکھے پیسے والا چوکھا خرچ کرے، اور وَمَنْ قُدِرَ عَلَيْهِ رِزْقُهُ فَلْيُنْفِقْ، تھوڑے پیسے والا تھوڑا خرچ کرے۔ لا یکلف اللہ نفسا الا ما آتاها، اللہ اپنے بندیاں تے کوئی مصیبت نہیں کرنا چاہتا، اللہ اپنے بندیاں تے کوئی ضرورت تو زیادہ پریشانیاں نہیں ڈالنا چاہتا، اللہ تعالیٰ اپنے بندیاں نو انہاں دے نفس تو زیادہ تکلیف اندر نہیں پاندا۔ اللہ فرماتے ہیں سَيَجْعَلُ اللَّهُ بَعْدَ ذَلِكَ سَيَجْعَلُ اللَّهُ بَعْدَ عُسْرٍ يُسْرًا، اللہ فرماتے ہیں اللہ تعالیٰ ایسے دن بھی لے آئے گا، ایسے حکم بھی لے آئے گا، ایسے مندر بھی آن گے کہ مشکلاں دے بعد آسانیاں ہو جان گیاں۔ اور دوسرا مسئلہ، پہلا مسئلہ بیان ہویا ہے طلاق دے بعد عورت اپنے گھر اندر رہے، انہی دیر گھر اندر رہ گی جنہی دیر تک 3 طلاقاں مکمل نہیں ہو جاندیاں۔ اور دوسرا مسئلہ ایوے اگر عورت دے ہاں بچے تے خامد نے طلاق دے چھڑیے، کیا بچہ پیدا ہون دے بعد عورت 4 مہینے تے 10 دن عدت گزارے گی؟ یعنی عورت دے ہاں بچہ ہے تے او دا خامد فوت ہو گیا ہے، خامد فوت ہو گیا ہے، تو او دے فوت ہون دے بعد جس طرح اگر عورت دے ہاں بچہ نہ ہوئے او دا خامد فوت ہو جائے تو او عورت عدت کنے گزار دیئے 4 مہینے تے 10 دن۔ اور ایک عورت دے ہاں بچہ ہے خامد فوت ہویا ہے تے او دے وفات دے 8-10 دن بعد ہی بچہ پیدا ہو گیا ہے، او جڑی عدت 4 مہینے تے 10 دن سی او عدت عورت گزارے گی یا نہیں گزارے گی؟ توجہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال
محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کرام صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر عورت دا کمل وعدے ہو جائے بیٹی ہے بیٹا پیدا ہو جائے خامد دے تو پہلے ہی فوت ہو گیا بعد دے اندر دا بچہ پیدا ہوئے ایدی بیوی پھر عدت نہیں گزارے گی عدت نہیں گزارے گی حضرت جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے انہاں دے کول حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے کہ آن والا آئے عرض کر دے اے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بھلا اے تے دسو نا اگر عورت دے ہاں بچہ پیدا ہونے والا ہوئے تے دا خامد فوت ہو جائے اور کچھ دنوں دے بعد بچہ پیدا ہو جائے تے پھر عورت اپنے خامد دی عدت گزارے گی یا نہیں گزارے گی؟ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں نہیں گزارے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں اس گل دی گواہی دینا وا سچ بولے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے مگر اے نوجوان نہ منے آؤ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں جاؤ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے سیدہ ام سلمہ مومنہ دی ماں کہ سیدہ ام سلمہ لکھا سلام مومن مومنہ دی ماں دے لکھا سلام مومن سیدہ عائشہ صدیقہ دے لکھا سلام مومن سیدہ ام سلمہ دے لکھا سلام مومن ماں سیدہ حفصہ دے لکھا سلام مومن ماں سیدہ خدیجہ دے لکھا سلام مومن ماں سیدہ ام حبیبہ دے لکھا سلام مومن ماں سیدہ جویریہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں تے لکھا سلام سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دی طرف بھیجا گیا نہیں سیدہ ام سلمہ پر دسونا اگر عورت دے ہاں بچی بچہ پیدا ہونے والا ہوئے ایدہ خامد فوت ہو جائے تے بچہ پیدا ہو جائے بھلا عدت گزارے گی یا نہیں گزارے گی؟ سیدہ ام سلمہ فرماتی ہیں نہیں گزارے گی۔ کیوں نہیں گزارے گی؟ فرمایا سیدہ صبیہ رضی اللہ تعالی عنہ اس عورت دے ہاں بچہ پیدا ہونے والا سی ایدہ خامد جیڑا ہے او کتے چلا گیا ایدہ خامد فوت ہو گیا وفات پا گیا جدو ایدہ خامد فوت ہو گیا او دے بعد ایدے 40 دنہ دے بعد ایدہ بچہ پیدا ہویا کنے دنہ بعد خامد دی وفات دے 40 دنہ بعد تے خامد دی وفات دے بعد عورت عدت کنی گزار دیئے 4 مہینے تے 10 دن ہن بچہ پیدا ہویا ہے ایدہ 40 دنہ بعد سوے مہینے بعد بچہ پیدا ہو گیا ہے او دے بعد جدو عورت پاک ہوئی تے اس عورت نے اگے نکاح کر لیا اے کون دس رہی ہیں سیدہ ام سلمہ قید رضی اللہ تعالی عنہا تے اے گل جدو ہو گئی نا ہن او بندہ جنہیں گل پوچھی سی انہیں خبر لئی کہ کیا سیدہ صبیہ رضی اللہ تعالیٰ عنہ زندہ نے یا فوت ہو گئی ہیں پتہ چلے ابھی وہ زندہ نے انہیں اس گل دی تصدیق کرن واسطے اس عورت کو گئے جس عورت تے اے واقعہ بیتیا سی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اور صحابی رسول چل دے ہیں سیدہ صبیہ رضی اللہ تعالی عنہ سیدہ صبیہ دے کول گیا انہاں دے خامد حضرت سعد رضی اللہ تعالی عنہ وفات پا چکے نے آکھے انہی صبیہ بھلا دس تے سینہ وقت کیویں گزرے عورت دے ہاں بچہ پیدا ہو جائے اپنے خامد دی عدت گزارے گی یا نکاح کر لے گی؟ سیدہ صبیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں جدو میرا خامد فوت ہویا سی سعد رضی اللہ تعالیٰ عنہ سعد دی وفات دے بعد 40 راتاں دے بعد یا 40 دنوں دے بعد میرے کہاں بچہ پیدا ہو گیا جدو بچہ پیدا ہو گیا تے پھر میں جدو پاک ہو گئی پھر میں بیٹھی سا اپنے گھر اندر بناؤ سنگار کر کے سونے کپڑے پا کے بناؤ سنگار کر کے بیٹھی سا تے میرے کول میرا دیور آ گیا یا کوئی اور مرد آیا تو نے آکھیا نہیں صبیہ تو نکاح دا ارادہ رکھنی ہے؟ فرمایا ہاں میں نکاح دا ارادہ رکھنی ہے۔ آکھیں نہیں صبیہ اجے تک تے تیرے خامن دی عدت ہی پوری نہیں ہوئی تو 4 مہینے تے 10 دن گزارنے پھر نکاح کر سکنی ہے اس تو پہلا تو نکاح نہیں کر سکتی۔ سیدہ صبیہ رضی اللہ تعالیٰ فرماتی ہیں میں فوراً چادر اٹھائی تے پردہ کر لیا میں چلتے ہیں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلی گئی میں اے مسئلہ نبی پاک کو پوچھنی ہے
میں آخیا سونے اے معاملہ گزریا ہے، میرے یہاں بچہ پیدا ہو گیا ہے، ہن دسو نا میں بھلا اپنے خامن دی عزت گزاراں گی یا نکاح کر لواں گی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں سبیا تو نکاح کر لے، تینوں نکاح دی اجازت ہے۔ عزت گزارن دا مقصد کی ہوندا ہے؟ عزت گزارن دا مقصد ہوندا ہے 4 مہینے تک پتہ چل جائے گا اس عورت دے ہاں پچھلے خامن دا بچہ ہے کہ کوئی نہ۔ سبیا تیرے ہاں تے اللہ نے اولاد دے چھڈی ہے، خامن تیرا فوت ہو گیا ہے، ہن تیرے تے عزت گزارن دا حکم ہے۔ اس گل دی بھی سمجھ آ گئی تے قرآن نے کیڈا سونا مسئلہ حل کر دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں نے کیڈا پیارا مسئلہ سمجھا دیتا ہے بھی پھر وہ عورت اپنے خامن دی عزت نہیں گزارے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم امام کائنات نے یہ طریقے دسے نے۔ پہلا طریقہ اچھے طریقے نال عورت نو اپنے گھر وچ رکھو۔ اگر عورت بے حیا ہے اور اودے چ برائی پائی جاندی ہے تے پھر تسی اونوں اپنے گھر وچ، اگر تسی برائی ویکھن دے باوجود گھر وچ رکھ دیو تے پھر تسی قرآن دے خلاف کر دے، اور اگر تسی اودی بے حیائی نہیں ویکھدے اپنے جھگڑے دی وجہ تو طلاق دے کے انہوں کٹ دیو تے پھر بھی قرآن دے خلاف کر دیو۔ اگر بے حیا عورت ہے پھر کٹ دیو، اگر حیادار عورت ہے گھر دے کسی جھگڑے تو تسی انہوں طلاق دے چھاڑیے پھر گھروں انہوں کڈنا نہیں تے اس عورت نے بھی گھروں نکلنا نہیں۔ اے مسئلہ پہلا۔ دوسرا مسئلہ صحیح طلاق دا طریقہ یہ ہے یا تے عورت دے ہاں حمل واضح ہو جائے، بچہ پیدا ہونے والا ہے تے خامد طلاق دے بھی وہ طلاق ہو جائے گی، لیکن وہ قائم ادو ہوئے گی جدو بچہ پیدا ہو جائے گا۔ اس تو پہلے اگر خامد رجوع کرنا چاہے تو کر سکتا ہے۔ اور جو صحیح طریقہ نہیں نبی پاک دا اور جڑی طلاق نہیں ہوندی، اگر عورت ایام مخصوص ہے چاہے ناپاک ہے اس حالت میں کوئی طلاق دے گا تو وہ طلاق ہے، جس طرح بخاری دی روایت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ والی۔ تیسری بات، عورت نو جدو طلاق ہو جائے تو پھر وہ اپنے 3 ایام مخصوصہ گزارے گی تو 3 طلاقاں مکمل ہو جان گی۔ بڑھڑیاں عورتاں ضعیف عورتاں اگر انہوں نے خامن طلاق دے دیندا ہے تو پھر وہ چند دے 3 مہینے گنن گیاں، یا ایسی عورتاں جنہ دے ایام شروع نہیں ہوئے وہ بھی چند دے 3 مہینے گنن گیاں۔ اگر عورت دے یہاں بچہ پیدا ہونے والا ہے خامن طلاق دے دیندا ہے پھر بھی انہوں اپنے گھر وچ رکھے گا جنی دیر بچہ پیدا نہیں ہو جاندہ۔ جدو پیدا ہو جائے تو پھر وہ اگر وہ بچے نو دودھ پلائے گی تو خامد وہ دے انہوں پیسے دے گا۔ اے گلاں دی سمجھ آ گئی نا؟ توجہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات فرماتے ہیں وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ عَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا وَرُسُلِهِ فَحَاسَبْنَاهَا حِسَابًا شَدِيدًا۔ اے دوسرا رکوع شروع ہو رہے ہیں، دوسریاں باتاں اللہ تعالیٰ فرماتے ہیں لوگوں جنہ لوگاں نے اللہ تعالیٰ دیاں گلاں نو نہ منیا، اللہ دیاں حداں نو کراس کر گئے، اللہ تعالیٰ دے بغاوتاں تے مخالفتاں تے مخالفتاں کر گئے، اللہ دے رسولاں دیاں نافرمانیاں کردے رہ گئے، اللہ تعالیٰ نے انہاں دا حساب لیا بڑا سخت ہے، اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو پکڑ لیا بڑا سخت ہے، اللہ نے انہاں تے بڑیاں سختیاں کر دتیاں، وَعَذَّبْنَاهَا عَذَابًا نُكْرًا، بڑا کی شدید ترین عذاب اللہ تعالیٰ نے انہاں باتیں مقرر کی تے۔ اللہ فرماتے ہیں فَذَاقَتْ وَبَالَ أَمْرِهَا وَكَانَ عَاقِبَةُ أَمْرِهَا خُسْرًا۔ اے اوہی لوگ نے جنہ اپنے کیتے دا کام بھگتیا، جنہ تے عذاب آندا ہے انہاں دے گناہاں دی وجہ تو آندا ہے، نیکیاں دی وجہ تو کدی عذاب نہیں آیا، اچھے عملاں دی وجہ تو کدی عذاب نہیں آیا، عذاب جدوں بھی آندا ہے برے کماں دی وجہ تو آندا ہے۔ اللہ فرماتے ہیں فَذَاقَتْ وَبَالَ أَمْرِهَا، اے انہاں دے کیتے دا بدلہ مل گیا، جویں دی حرکتاں کردے سن اوویں دا وبال آ گیا۔ وَكَانَ عَاقِبَةُ أَمْرِهَا خُسْرًا، قیامت والا وبال تے بہت نقصان دا وبال ہے، قیامت والا عذاب تے بڑا ہی سخت عذاب ہوئے گا۔ اعد اللہ لہم عذابا شدیدا، اللہ تعالیٰ فرماتے ہیں اللہ تعالیٰ دا عذاب بڑا ہی سخت ہے۔ اعد اللہ لہم عذابا شدیدا، اللہ تعالیٰ دیاں بڑی سختیاں نے، اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ تعالیٰ نے انہاں واسطے عذاب نو مقرر کر دیتے ہیں، انہاں تے اللہ دا عذاب بھی آئے گا۔
گا۔ پھر مولا کائنات فرماتے ہیں فاتقوا اللہ یا اولی الالباب، ایسے لوگ جڑے اللہ تو ڈر گئے تے انہاں دے دل بھی ڈر گئے، دل بھی ڈر گئے تے بندے آپ بھی ڈر گئے تے اکھاں رو پئیاں، اکھاں دے وچ ہنجو جاری ہو گئے۔ اللہ فرماتے ہیں الذین آمنوا، ایسے لوگ جنہاں تے جڑے ایمان لے آئے، قد انزل اللہ الیکم الذکر، میں اللہ تعالی نے انہاں دی طرف ایک ذکر نازل کر دیتا ہے۔ اے ذکر قرآن مجید نو آکھیا گیا اس مقام تے امام ابن کثیر رحمہ اللہ نے تو فرمایا ذکر قرآن نو آکھیا گیا ہے مومناں تے اللہ تعالی نے قرآن مجید نازل فرما دیتا ہے رسول یتلو علیکم آیات اللہ مبینات لیخرج الذین آمنوا وعملوا الصالحات، اللہ دا رسول انہاں دے اندر آئے جڑا قرآن دی آیتاں پڑھ پڑھ کے لوکاں نو مومن بناندا ہے، جڑا قرآن دی آیتاں پڑھدا رہیا تے ابو بکر صدیق بن گئے، جڑا قرآن دی آیتاں پڑھدا رہیا تے عمر فاروق بن گئے، جڑے قرآن دی آیتاں پڑھدا رہیا تے عثمان ذوالنورین بن گئے، جڑے قرآن دی آیتاں پڑھدا رہیا تے علی حیدر کرار بن گئے، جڑے قرآن دی آیتاں پڑھدے رہے اللہ دے رسول حسنین کریمین اہل بیت بن گئے۔ اللہ دے رسول انہاں تے قرآن پڑھ پڑھ کے آیتاں سناتے نے لیخرج الذین آمنوا وعملوا الصالحات، تاکہ انہاں نو نکالیا جائے من الظلمات الی النور، اندھیرے وچوں روشنی دی طرف۔ قرآن نازل ہون تو پہلا جہالت دا خندیرا، جڑے ایمان لے آئے قرآن پڑھ پڑھ کے نبی پاک انہاں نو اندھیریاں وچوں کدھر نکال دینے؟ روشنی دی طرف۔ ومن یؤمن باللہ ویعمل صالحا یدخلہ، اور جڑے لوگ ایمان لے آئے اللہ تے اور چنگی عمل کر دے رہے، صرف ایمان ہی نہیں لے آندا، ایمان لے آندا پھر شرابی ہو گئے، ایمان لے آندا پھر زانی ہو گئے، جوئے باز ہو گئے، دھوکے باز ہو گئے، لڑائیاں جھگڑے کر لگے، نہیں، ایمان بھی لے آندا تے عمل بھی چنگے کیتے، اللہ نے انہاں واسطے جنت دا وعدہ کیتا ہے جنات تجری من تحتی الانہار خالدین فیہا ابدا، جدے چ نہراں بہ رہیاں نے، بہترین باغات لگے نے، سونیاں کوٹھیاں نے، بہترین بیڈ لگے نے، سونے چاندی دے کنگن نے، سونے چاندی دے برتن نے، کھان پین دی ہر چیز وسیع ہے۔ اللہ فرماندے نے خالدین فیہا ابدا، اے میرے بندے ہمیشہ او دے وچ ہی رہن گے۔ قد احسن اللہ لہ رزقا، اللہ بڑا ہی سونا رزق جنت وچ عطا فرمائے گا۔ اور کون اللہ؟ اللہ الذی خلق سبع سماوات، اللہ فرماندے نے اللہ دی ذات ہوئے جنہیں پیدا کیتے 7 آسمان، کنے 7 آسمان، وَمِنَ الْأَرْضِ مِثْلَهُنَّ، اور اللہ تعالیٰ نے پیدا کیتا او دی مثلی 7 زمیناں نو، یعنی آسمان بھی 7 تے زمیناں بھی 7۔ اللہ فرماتے ہیں یتنزل الامر بینہن لتعلموا ان اللہ علی کل شیء قدیر، اللہ انہاں دے درمیان وچ جو بھی چاہے حکم نازل کردا ہے تاکہ تسی جان لو اے ساریاں گلاں میں رب نے نازل کیتیاں نے اور انہاں تے تسی عمل کر لو، بے شک اللہ تعالی ہر چیز تے قادر ہے۔ وَأَنَّ اللَّهَ قَدْ أَحَاطَ بِكُلِّ شَيْءٍ عِلْمًا، اللہ تعالی دا علم ہر چیز نو گھیر کے رکھ دے، اللہ دا علم ہر چیز نو جانن والا ہے، اللہ دے علم تو کوئی چیز چھپی نہیں، اس لیے فرمایا وَأَنَّ اللَّهَ قَدْ أَحَاطَ بِكُلِّ شَيْءٍ عِلْمًا۔ میرے دوستو، بھائیو، بزرگوں، ماؤں، بہنوں، آج دی تفسیر سورہ طلاق اللہ تعالیٰ سانو دیتے عمل دی توفیق نصیب فرمائے اور انہاں مسئلیاں نو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ ہاں ایک مسئلہ رہ گیا خلا دا، طلاق اگر یعنی مرد تے طلاق دے تو دے طریقے نے، اگر کوئی عورت طلاق لبے تے خلا لبے، کوئی عورت خلا دے بعد او 1 مہینہ گزارے گی، اگر کوئی مرد طلاق دے تو وہ عورت کتنے گزارے گی؟ 3 مہینے۔ اگر کوئی عورت خلا لبے تو کنا گزارے گی؟ 1 مہینہ۔ ایک مسئلہ ہے۔ دوسرا کہ اگر کوئی عورت خلا لینا چاہے شوق نال، یعنی خوش بھی ہوئے گھر وچ تے پھر بھی خلا لے، اس عورت تے اللہ نے جنت دی خوشبو نو حرام کر دیتا ہے، مجبوری دے تحت اگر لینا چاہے تو پھر اگر عورت خلا لے گی تے پھر اپنے خامن دا جڑا حق مہر ہے وہ واپس کرے گی، سونا ہوئے چاندی ہو جو بھی ہوئے۔ اے دی مثال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
آپ دا ایک پیارا جہا صحابی ہے تے ایدی بیوی نا اپنے خامد نو چنگا نہیں جان دی تے او اپنے خامد نو مطالبہ کر دیے بھی مینوں چھڑ دے، مینوں خلا دے، میں تیرے گھر نہیں رہنا۔ صحابی انہوں نہیں چھڑدا، جدو صحابی انہوں خلا نہیں نہ دیندا، انہوں نہیں چھڑدا، او آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول، انہیں آکھیا سونیا جڑا تہاڈا فلانا صحابی ہے نا او میں او دے کول خلا دا مطالبہ کیتا ہے تے او مینوں چھڑدا نہیں، میں او دے گھر وچ راضی نہیں ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس صحابی نو بلایا، آپ نے فرمایا بھی اے خلا کیوں نہیں دیندے، عورت تیرے تو تنگ ہے، پریشان ہے، دکھی ہے، نہیں تیرے گھر رہنا چاہتی، نہیں وسنا چاہتی، پھر مجبور کیوں کرنا ہے؟ انہیں آکھیا سونیا میں انہوں حق مہر دیتا سی ایک باغ ہے تے میرے کول ایکو باغ ہی سی، میرے کول وہی خزانہ سی، وہی سب کچھ سی، ہن اینوں میں چھڈاں تے میرا باغ بھی گیا، میرا روزگار بھی ختم ہو جائے گا، میں تے اسے مجبوری تو نہیں چھڑ رہا، ایدا چاہ ایڈا مینوں بھی کوئی نہیں، جی یہ میرے گھر نہیں رہنا چاہتی تے نہ رہے، مینوں مسئلہ تے اپنے باغ دا ہے بھی جڑا باغ سی وہی میرا کھان پین سارا کچھ ہے، تین میں طلاق دے دیا تو میرا باغ کتے جائے گا؟ نبی پاک نے اس عورت کو بلایا، فرمایا کہ ایک شرط تے طلاق ہوئے گی، ایک خلا ہوئے گی، انہیں کہا جی، فرمایا کہ یہ دا باغ تو واپس کر دے، انہیں کہا ٹھیک ہے، اس عورت نے باغ واپس کر دیتا، صحابی نے انہوں خلا دے دی۔ اے طریقہ ہے حق مہر اس عورت نو واپس کرنا پے گا۔ اللہ تعالیٰ جو سنے ہیں سنائے ہیں یہ دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا لئی فوج شدگان لئی جتنے پریشان حال نے اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے، اور ایک بہن نے اولاد واسطے آکھیا اللہ نیک سال اولاد نصیب فرمائے، جو فوت ہو چکے ہیں اللہ سب دے درجات بلند فرمائے۔ آج 5 فروری یوم یکجہتی کشمیر بھی ہے، تو کشمیریاں واسطے خصوصی دعا اللہ انہاں لئی آسانیاں پیدا فرمائے، اور اللہ تعالیٰ ظالمہ دے ظلم تو محفوظ فرمائے، ملک پاکستان نو اللہ امن دا گہوارہ بنائے۔ تسی جتنے بھائی تشریف لے آئے جے اللہ تعالیٰ تہاڈی محبت خلوص قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ یا اللہ اسی تیرے گنہگار بندے، سیاکار بندے، خطا کار بندے، اللہ سونیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما، مولا جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما، یا اللہ جنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما، الہ العالمین بے اولادانوں نیک نرینہ اولاد نصیب فرما، اللہ سونیا جنہ کو اولاد ہے اولاد والدین دی اکھاں دی ٹھنڈک بنا، یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے ماں باپ دی قدر کرنے والا بنا، یا اللہ جنہ دے ماں باپ یا کوئی ایک ہستی دنیا تو ٹر گئی اللہ انہاں نو صبر جمیل نصیب فرما، الہ العالمین جامعہ تعلیم القرآن نو تا قیامت آباد اور شاد فرما، اس ادارے دے جتنے معاونین نے اللہ سب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما، اس ادارے دی بنیاد اندر حصہ پان والے جو لوگ مالکہ تیرے کول پہنچ چکے ہیں اللہ انہیں دے درجات بلند فرما، یا اللہ جو موجود نے اللہ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما، یا اللہ حکیم عبدالحفیظ تبسم صاحب دیاں ظاہر باطن تمام پریشانیاں دور فرما، مولا بھائی ابو بکر صاحب نو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرما، الہ العالمین حکیم محمد رضوان صاحب دے والد محترم دے درجات بلند فرما، انہاں دے نیک اعمال اپنے والد صاحب واسطے صدقہ جاریہ بنا، الہ العالمین بھائی امتیاز صاحب دی والدہ محترمہ دے درجات بلند فرما، دیگر جتنے مرد و خواتین فوت ہو گئے اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما، یا اللہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ ظلم دی چکی اندر جو مسلمان پیش رہنے مولا فتح دے کامیابیاں کامرانیاں انہاں دا مقدر بنا، یا اللہ ظالمان دے ظلم تو محفوظ فرما، اللہ
اللہ شرارتیاں دے شر تو محفوظ فرما الہ العالمین جتنے بے گناہ قیدی نے جیلاں دے اندر مولا سب نو رہائیاں نصیب فرما یا اللہ سب نو آزادیاں نصیب فرما یا اللہ مولانا طارق جمیل صاحب نو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرما ظاہر باطن تمام بیماریاں دور فرما مالکا ملک پاکستان نو امن دا گہوارہ بنا سرحداں تے کھڑے جواناں دیاں حفاظت فرما اللہ سونے جو نوجوان ساڈے ملک دی سرحد دی حفاظت کر رہے نے اللہ انہاں فوجیاں دے گھراں دی تو آپ حفاظت فرما مولا انہاں دی عزتاں دی تو آپ حفاظت فرما مالکا انہاں دے بچیاں دی تو آپ حفاظت فرما یا اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں دور فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریاتہ اجمعین.